الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عسى أن يبعثك ربك مقاما محمودا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من غرب ومن عجم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم
بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی نعت خوانی موت بھی ہم سے چھڑا سکتی نعت خوانی موت بھی ہم سے چھڑا سکتی نہیں نعت خوانی موت بھی ہم سے چھڑا سکتی قبر میں بھی مصطفیٰ کے گیت گاتے جائیں گے قبر میں بھی مصطفیٰ کے گیت گاتے جائیں گے پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے آپ روتے جائیں گے ہم کو ہنساتے جائیں گے وسعتیں دی ہے خدا نے دامنے محبوب کو وسعتیں دی ہے خدا نے دامنے محبوب کو جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھون حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھون مثل فارس نجد کے قلعے گراتے جائیں گے مثل فارس نجد کے قلعے گراتے جائیں گے خاک ہو جائیں ادھور جل کر مگر ہم کو رضا خاک ہو جائیں ادھور جل کر مگر ہم کو رضا دم میں جب تک دم ہے ذکر کا سناتے جائیں گے دم میں جب تک دم ہے ذکر
کا سناتے جائیں گے۔ اللہ تعالی جل جلالہ و عم نوالہ دی بے حد و بے حساب حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم رحمت دو عالم فخر بنی آدم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم شہر یار ارم تاجدار عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً و فتن درود و سلام پیش کرن تو بعد ماہ ربیع الاول شریف دی آج 15 تاریخ ساڈے شامل حال ہے اور اس پاک مہینے کا آج تیسرا جمعۃ المبارک ساڈے شامل حال ہو چکے ہیں۔ منگل والے دن ساریاں خوشیاں دی خوشی ساریاں عیداں دی عید جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم پوری دنیا کے اندر بڑے عاشقانہ انداز دے وچ منائی گئی ہے اور اے خوشی او خوشی سی جڑی ساریاں خوشیاں دی جان اور روح سی، جدے صدقے اللہ تعالیٰ نے سانو ساریاں عیداں اور ساریاں خوشیاں عطا فرمائیاں۔ اللہ تعالیٰ آئندہ سال بھی سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد دی خوشی نصیب فرمائے۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماندے نے کہ میں اپنے اس مسلمان بہن بھرا دے واسطے دعا کرنا وا کہ اللہ تعالی اس مسلمان دے اوتے رحم فرمائے کرم فرمائے جیڑا مسلمان ماہ ربیع الاول شریف دیاں راتاں نو عید سمجھ کے گزارتا ہے۔ عاشقاں نے حضور دے غلاماں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دیوانیاں نے مستانیاں نے شمع نبوت دے پروانیاں نے ربیع الاول شریف چڑھدیاں ساری میلاد شریف دیاں محفلاں دا سلسلہ شروع کر دیتا اور یہ سارا مہینہ حضور دیاں محفلاں ہندیاں رہنیاں نے۔ ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے سجی رہے گی، درے نبی پر جبی ہماری جھکی ہوئی ہے جھکی رہے گی، نبی کے صدقے ہماری جولی
भरी हुई है, भरी रहेगी। हमारी झोली नबी के सदके भरी हुई है, भरी रहेगी। हमारे सीने सुनहरी जाली लगी हुई है, लगी रहेगी। इस वास्ते कि साडे सारिਆਂ ਦੇ नसीब चमक गए। असी सुते सां, साडा मुकद्दर बगैर दुआ मंगण तो अल्लाह की ज़ाते बाबरकात ने खुद बखुद चमका दिता। हकीमुल उम्मत हजरत मुफस्सिर कुरान मुफ्ती अहमद यारखां नईमी रहमतुल्लाह ताला अलैह अपने नातिया कलाम के विच इरशाद फरमाते ने, नसीब चमके हैं फर्शियों के कि अर्श के चांद आ रहे हैं। नसीब चमके हैं फर्शियों के कि अर्श के चांद आ रहे हैं। झलक से जिनकी फलक है रोशन, वो शम्स तशरीफ ला रहे हैं। निसार तेरी चहल पहल पर हजारों ईदें रबीउल अव्वल, सिवाय इबलीस के जहां में सभी तो खुशियां मना रहे हैं। कुरान पाक के अंदर अल्लाह ताला की ज़ाते बाबरकात ने इरशाद फरमाया, असा अन यबअसका रब्बुका मकामम महमूदा। ऐ मेरे प्यारे हबीब, ऐ मेरे लाडले महबूब, ऐ वद्दुहा दे चेहरे वाले, ऐ वल्लैल दियां जुल्फां वाले, हामीम दे कुंडल वाले, यासीन दे सेरे दियां लड़ियां वाले, अलम नशराह दे सीने वाले, खुशबूदार पसीने वाले, ऐ मेरे प्यारे रसूल, अन करीब बहुत जल्द अल्लाह ताला तुहानू उस मकाम के उत्ते फाइल फरमाएगा जिथे तुहाडी सारे सिफतो सना करन, तारीफो तौसीफ करन, तुहाडियां सिफतां बयान करन, अगे पिछे सज्जे खब्बे, जिथे तुहाडी तारीफ और हमदो सना, तारीफो तौसीफ, मदहो सताइश, यानी जिथे तुहाडी नाखानी हुंदी रहेगी। आ जिहड़े साथी बाहर खलोते ने ना मस्जिद के गेट दे गए, अंदर आ जाओ, अंदर आ जाओ, आ जाओ, आ जाओ अंदर। वक्रा उत्थे सिलसिला शुरू हो जाएगा, आ जाओ अंदर जी। चलो उनको बाकी बैठो आगे जगह दे उत्ते, अल्लाह ताला जज़ा अता फरमाए। वमिनल लैली फतहज्जद बिही नाफिलतल लक असा अन यबअसका रब्बुका मकामम महमूदा। ऐ मेरे महबूब अलैहिस्सलाम, रात के किसी हिस्से विच उठ के अल्लाह की बारगाह के अंदर तहज्जुद दे नफल अदा करो। और असा अन यबअसका रब्बुका, असा अन करीब, अन यबअसका अल्लाह ताला तुहानू फाइल फरमाएगा। रब्बुका आ तुहाडा रब, मकाम महमूदा, उस मकाम के उत्ते जिस मकाम ते तुहाडी सारे सिफतो सुनाई करनगे। ओदा नाम है मकाम, मकामे महमूद। मकामे महमूद एक ऐसा मकाम है जिथे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जलवा फरोज होणगे और उस मकाम के चारों पासे अगे भी, पिछे भी, सज्जे भी, खब्बे भी नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम की नात खानी हुंदी रहे।
سارے نبی، سارے ولی، سارے غوث، سارے کتب، سارے ابدال، سارے نمازی، سارے حاجی، سارے غازی، سارے قاضی، سارے قاری، سارے خطبا، سارے قراء، سارے علماء، سارے صوفیاء، سارے اغنیاء، سارے اتقیاء، سارے اصفیاء، سارے ائمہ، سارے بزرگان دین، اولیاء کاملین، تبع تابعین اور تابعین اور سارے صحابہ، سارے رسل اور سارے انبیاء نبی کریم علیہ الصلوۃ والسلام دی اوتھے ثنا خوانی کرن گے، حضور دی اوتھے صفت و ثنا کرن گے، اس واسطے کہ صفت و ثنا ہوے کیوں نہ، خود خالق کائنات، خود پروردگار اپنے محبوب دی صفت و ثنا کر رہا ہے۔ اس مقام دے اوتے میں اپنا قلم اٹھایا تے اپنے خیال دا اظہار کیتا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا ایسی سعادت ہے اور حضور دی صفت و ثنا ایک ایسا شرف ہے جدے وچ خدا بھی شامل ہے، جدے وچ انبیاء بھی شامل نے، جدے وچ ابراہیم علیہ السلام بھی شامل نے، جدے وچ اسماعیل علیہ السلام بھی شامل نے، جدے وچ آدم علیہ السلام بھی شامل نے، نوح علیہ السلام بھی شامل نے، حضرت یحییٰ علیہ السلام بھی شامل نے، حضرت زکریا علیہ السلام بھی شامل نے، حضرت شعیب علیہ السلام بھی شامل نے، حضرت لوط علیہ السلام بھی شامل نے، حضرت ہود علیہ السلام بھی شامل نے۔ اس سعادت کے اندر، اس عمل کے اندر حضرت یونس علیہ السلام بھی شامل نے، حضرت یوسف علیہ السلام بھی شامل نے، حضرت یعقوب علیہ السلام بھی شامل نے، اور حضرت سلیمان علیہ السلام بھی شامل نے، حضرت داؤد علیہ السلام بھی شامل نے، حضرت موسیٰ علیہ السلام بھی شامل نے، حضرت عیسیٰ علیہ السلام بھی شامل نے۔ اس عمل کے اندر، اس کام کے اندر سارے نبی شامل نے، سارے صحابہ شامل نے، سارے تابعین، تبع تابعین، اولیاء، بلکہ اللہ تعالیٰ دے سارے فرشتے، قیامت تک آن والے مسلمان بھی شامل نے۔ بلکہ حیرت والی گل یہ ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ثنا خوانی اور حضور دی نعت خوانی، نبی کریم علیہ السلام دی صفت و ثنا اور آپ کی تعریف و توصیف، آپ کی مدح و ستائش اور آپ کی صفت بیان کرنا ایک ایسا عمل ہے جس عمل دے وچ ہندو بھی شامل نے، سکھ بھی شامل نے، کافر ہندو سکھ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا پہ کر، ہندوؤں کی زبان وچوں نکل آیا، سکھاں کی زبان وچوں نکل آیا، میرا کملی والا جہان دوالی، میرا کملی والا جہان دوالی، میرا کملی والا جہان دوالی، روحا درا تے جان دوالی، روحا درا کھا تے جان دوالی، او ستے زمین سمان دوالی۔ تسی بھائی جو اٹھ کے گیا ہونا ذرا، اگلیاں سوا خالی پہ نے، تسی پیچھے آ کے بہ گئے ہو، ماشاء اللہ، اللہ تعالیٰ جزا دے۔ اور روحاں درا کا تے جان دوالی، او ستے زمین آسمان دوالی،
زبورا قرآن دوالی. اپنا تے ہر کوئی تعریف کردا ہی کردا ہے، لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خصوصیت اور آپ دی خوبی اور آپ دا اخلاق کردار اے ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا اخلاق پڑھ کے یا سن کے ہندو تے سکھ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعریف کرتے ہیں. ہندو تے سکھ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نعت خوانی پہ کرتے ہیں. یعنی خوبی تے او وے نا جدا غیر بھی اقرار کرن. خوبی بندے دے وچ ایسی ہونی چاہیے جدا غیر بھی اقرار کرن، غیر بھی اعتراف کرن. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں خوبیاں، آپ دیاں خصوصیات اور آپ دا اخلاق تے کردار، آپ کی امانتداری تے دیانتداری کو متاثر ہو کے مکے دیا کافراں نے بھی نبی کریم علیہ الصلوۃ والسلام کو صادق تے امین کہنا شروع کر دیتا. مکے دیا کافراں نے، مکے دیا مشرکاں نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے جانی دشمناں نے، حضور علیہ الصلوۃ والسلام دے ذاتی دشمناں نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے خاصاں تے مخالفاں نے، سردیاں بلے دیاں زلفاں دے وچ کوڑا پان والیاں نے، رستے دے اندر کنڈے کھلارن والیاں نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نو پتھر مارن والیاں نے، گالاں کڈن والیاں نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نو صادق تے امین کہنا شروع کر دیتا. کیوں صادق تے امین آکھیا سی؟ صادق کیوں آکھیا سی؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بچپن تو لے کے 40 سال کی عمر تک کدی جھوٹ بولیا ہی نہیں. اعلان نبوت کرن تو پہلے کدی جھوٹ بولیا ہی نہیں. کافراں نے اس واسطے حضور علیہ الصلوۃ والسلام نو صادق کہنا شروع کر دیتا. اور جڑا بھی کوئی بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول اپنی امانت رکھدا وے، حضور علیہ الصلوۃ والسلام کسی دی امانت وچ خیانت نہیں کردے، حضور علیہ الصلوۃ والسلام کسی دی امانت دے اندر ہیرا پھیری نہیں کردے، حضور علیہ الصلوۃ والسلام کسی دی امانت وچ وعدہ گھاٹا نہیں کردے، بلکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کول اپنے نے بھی امانتاں رکھنیاں شروع کر دتیاں. بیگانیاں نے، کافراں نے، مشرکاں نے بھی حضور دے کول امانتاں رکھنیاں شروع کر دتیاں سن. حضور علیہ الصلوۃ والسلام دے کول کافراں نے بھی امانتاں رکھنیاں شروع کر دتیاں سن. بلکہ ہجرت دی رات نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے مولا علی شیر خدا، اے میرے چچا زادویر، اے میرے علی، میری اے امانتاں فلانے دیاں اینیاں امانتاں نے. ادھروں دوجے دو چھڑ کے تیسرے چلاؤ. اے فلانے دیاں امانتاں نے، فلانے دی اینی امانت ہے، فلانے دی اینی امانت ہے، فلانے بھی اینی امانت ہے، یہ بھی ادا کر کے تسی بھی میرے پیچھے پیچھے آ جایا جے. آکھو سبحان اللہ. جی اچھا سبحان اللہ، بڑا بڑا شکریہ اللہ تعالیٰ مدینہ مکھائے جی. پر میرے تک تھوڑی ہوج تک آواز نہیں پہنچی، ہوں پہنچ گئی. اللہ تعالیٰ جزا عطا فرمایا. یہ امانت ادا کر کے تسی بھی میرے پیچھے پیچھے مدینے شریف آ جایا جی. اے خوبی سی حضور علیہ السلام دے وچ، امانت داری دی، سچائی اور حق گوئی دی خوبی سی، جنوں ویخ کے مکے دیا کافراں نے پلان بھی رکھ دو، بہ جاؤ چار جی بہ جاؤ. توجہ تقسیم اس طرح ہو رہی ہے. اے خوبی ویخ کے مکے دیا کافراں نے حضور علیہ الصلوۃ والسلام نو صادق بھی کہنا شروع کر دیتا تے امین بھی کہنا شروع کر دیتا. اج کسی دنال کسی دی تھوڑی جی لڑائی ہو جاوے نا، کسی دنال کسی دی تھوڑی جی لڑائی ہو جاوے، تھوڑا جہا تنازع ہو جاوے، تے پھر وہ دونوں جڑے نے ایک دوجے دی خوبیاں بھول جاندے نے. پاویں سامنے خوبی نظر آندی ہوے نا، پھر بھی بھول جاندے نے. ایک دوجے نو ایک دوجے تے خامیاں نظر آندیاں نے،
کمیاں نظر آدیاں نے، خوبیاں نظر نہیں آدیاں، خصوصیات نظر نہیں آدیاں، جہڑیاں کم دیاں گلاں ہوندیاں نے وہ نظر نہیں آدیاں۔ مکے دے کافر او سن جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ویری دشمن سن، ویری دشمن سن، اینے کو دشمن سن کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں وچ کوڑا پاندے ہوندے سن، رستے وچ کنڈے کھلاردے سن، پتھر ماردے سن، اور گندگی دے نال بھریاں بھریاں اوجڑیاں حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے لے کے سٹ دیندے ہوندے سن۔ اینا کو دشمنی دا صاحب بن چکیا ہویا سی، لیکن یہ باوجود نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو ہجرت کر کے مدینے شریف جان لگے تو مولا علی نو فرمایا کہ اے مولا علی، اے امانت فلانے کافر دیے، اے امانت فلانے کافر دیے، یعنی اینی مخالفت اور اینی دشمنی اور اینی عداوت ہون کے باوجود مکے دیا کافراں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام کو پھر بھی صادق آکھیا سی تے امین آکھیا سی۔ معاملہ تے اثر ہونا چاہیے نا، تے تعریف او جڑی بیگانہ کرے، خوبی او جڑی بیگانہ بیان کرے، تے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام تے سر تو لے کے پیراں تک خدا دی ذات با برکات نے آپ نو خوبیاں دا پیکر بنا کے بھیجا ہوئے، خوبیاں دا مجسمہ بنا کے بھیجا ہوا ہے۔ اینیاں خوبیاں عطا فرمائیاں، اینیاں خصوصیات عطا فرمائیاں، اینیاں تعریفاں عطا فرمائیاں کہ جدا کوئی اندازہ ہی نہیں کر سکتا، جدا کوئی شمار ہی نہیں کر سکتا۔ تے سانو کی کرنا چاہیے؟ سانو بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں خوبیاں بیان کرنا چاہیے۔ خوبیاں مختلف انداز وچ بیان ہوندیاں نے، اے میں بیان پیا کرنا وا گفتگو دی شکل دے وچ حضور دی خوبی بیان ہو رہی ہے، گفتگو دی شکل وچ بھی حضور دیاں خوبیاں بیان ہوندیاں نے، تے شعراں دیاں شکلاں وچ بھی حضور دیاں خوبیاں بیان ہوندیاں۔ اللہ دی ذات پاک نے نبی پاک علیہ السلام دی نعت خوانی کیتی، الحمد تو لے کے والناس تک، بسم اللہ دی بات تو لے کے والناس دی سین تک حضور علیہ الصلوۃ والسلام دی خوبی بیان کیتی، سارا قرآن نازل فرما دیتا، سارا قرآن نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا خوبیاں نال بھر دیتا۔ اللہ دی ذات نے سارا قرآن شاعرانہ انداز دے وچ نازل فرمایا تے بیان کی کیتا، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی۔ اللہ تعالیٰ نے حضور دے چہرے دی خوبی بیان فرمائی، مکھ مبارک دی خوبی بیان فرمائی۔ پروردگار عالم دی ذات بابرکات نے، پروردگار عالم دی ذات بابرکات نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دیا خوبیاں بیان فرمائیاں، انداز اپنائے دو، حضور دی نعت خوانی پروردگار نے کیتی، فرشتیاں حضور دی نعت خوانی بعد وچ کیتی، نبیاں نے نبی پاک علیہ السلام دی نعت خوانی بعد وچ کیتی، حضور علیہ الصلوۃ والسلام نے اپنی صفت و ثنا خود بعد وچ کیتی، صحابہ کرام نے نبی کریم علیہ السلام دی صفت و ثنا بعد وچ کیتی، تابعین نے حضور دی صفت و ثنا بعد وچ کیتی، تبع تابعین نے حضور دی صفت و ثنا بعد وچ کیتی، بزرگان دین اور یہ کاملین نے نبی کریم علیہ السلام دی نعت خوانی بعد وچ کیتی۔ سب تو پہلے پروردگار نے نبی پاک علیہ السلام دی ثنا خوانی کیتی ہے، سب تو پہلے پروردگار نے حضور دی ثنا خوانی کیتی،
تے انداز اپنائے دو. حضور دی صفت و ثنا کرن دے انداز کنے اپنائے بولو؟ دو. ایک انداز اپنایا واللیل اذا یغشا والنہار اذا تجلی. ایک تے اے انداز ہے تے دوجا انداز تبت یدا ابی لہب و تب. اے دوجا انداز ہے. ایک انداز او جدے وچ ڈائریکٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا بیان کیتی گئی. ایک انداز او جدے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی انڈائریکٹ تعریف و توصیف بیان کیتی گئی. ایک ڈائریکٹ ایک انڈائریکٹ, ایک بل واسطہ ایک بلا واسطہ. خدا دی ذات نے دونوں انداز اپنائے, دونوں انداز. ایک انداز اپنایا تے کی ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. ڈائریکٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں خوبیاں بیان فرمائیاں, ڈائریکٹ حضور علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا کیتی تے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین. ڈائریکٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعریف و توصیف کی تھی کہ خدا نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا. یہ ڈائریکٹ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نعت خوانی ہو رہی ہے, ڈائریکٹ حضور علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا ہو رہی ہے. تے انڈائریکٹ کی تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. ڈائریکٹ خوبی بیان کی تھی اللہ تعالیٰ نے فرمایا انا اعطیناک الکوثر. تے انڈائریکٹ خوبی حضور دی بیان کی تھی تے اللہ تعالیٰ نے فرمایا ان شانئک ھو الابتر. ایک انداز او اپنایا جدے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضور دے چہرے والضحیٰ دی تعریف کی تھی, واللیل دی زلفوں دی تعریف کی تھی, حامیم دے کنڈل دی تعریف کی تھی, یاسین دے سونے دی تعریف کی تھی, حضور دے لباس کردار اخلاق گفتار دستار چال دی تعریف کی تھی. تے ایک انداز وہ اپنایا جدے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دشمناں دی ٹھکائی کیتی, دشمناں دی حضور دے دشمناں دی سرکوبی کیتی. تے محبت دے انداز نے دو, ایک انداز ہے میں فلانے نال بڑی محبت کرنا وا, تے دوجا انداز او ہے جدے وچ او کہندا وے کہ میں اپنے محبوب دے دشمن نو دشمن سمجھدا وا. ایک بندہ کہندا ہے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال بڑا پیار کرنا وا, لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دشمناں نو میں کچھ نہیں کہندا. فڑے منہ تیری محبت دا, تو کہڑی محبت کرنا حضور دے نال؟ حضور نال تو پیار کرے تے حضور دے دشمن نو تو دشمن نہ سمجھے
تے تیری کادی محبت ہے؟ ایک بندہ کہندا میں پاکستان نال بڑا پیار کرنا وا، میں محب وطن ہاں، میں پاکستان نال بڑی محبت کرنا، بڑا پیار کرنا وا، لیکن جڑا پاکستان دا دشمن ملک ہے نا انڈیا، میں انہوں کچھ بھی نہیں کہندا، میں انہوں برا نہیں کہنا۔ لوکی آکھن گے پاکستان دا غدار ہے، یہ پاکستان دا وفادار نہیں بلکہ پاکستان دا، سارے بولو، پاکستان دا غدار ہے جڑا اتوں تو پاکستان نال محبتیں کردا ہے لیکن وچوں پاکستان کے دشمن نو دشمن نہیں سمجھدا، او پاکستان دا وفادار نہیں، پاکستان دا غدار ہے۔ تے ہن تسی یہ ویکھو، کوئی بندہ کہندا ہے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیوانہ وا، مستانہ وا، شمع نبوت دا پروانہ وا، لیکن جڑے لوگ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی توہین کردے نے میں انہاں نوں کچھ نہیں کہندا، وہ بھی چنگے نے، یہ بھی چنگے نے، تے تیری کامل محبت حضور نال نہیں ہے۔ تینوں تیرے ماں پیو نال محبت ہے نا؟ ہاں مینوں میرے ماں پیو نال محبت ہے۔ تے ایک بندہ تیرے ماں پیو نوں گالیاں کردے، تیرے ماں پیو دی توہین کردے، تے تو کی کہے گا چنگا کم پیا کردا ہوے؟ اور تیرے ماں پیو نال تیری محبت رکھن دا تقاضا اے وے نالے اپنے ماں پیو نال محبت رکھ تے نالے اپنے ماں پیو دی توہین کرن والیاں دی ٹھکائی کر، انہاں نوں جواب دے، دندان شکن جواب دے، انہاں دا منہ بھن، تاکہ تیرا پتہ چلے تینوں اپنے ماں پیو نال کنی کو محبت ہے۔ تے جو تو کہے نہیں جی مینوں میرے ماں پیو نال بڑی محبت ہے لیکن میرے ماں پیو نوں جڑا مرضی جو مرضی کہی آوے مینوں کوئی پرواہ نہیں، تے تیری کدی اپنے ماں پیو نال محبت ہے؟ تو کبھی بھی گوارا نہیں کرے گا کہ میری ماں نوں کو برا بھلا کہے، میرے پیو نوں کو برا بھلا کہے، وہ کہے گا میرے ماں پیو نال تو میرا ماں پیو تینوں بعد تیرے نال بعد نبڑے گا، پہلا میرے نال نبڑ، تو ہوے کون میرے ماں پیو نال ایسا بھی زبان دازی کرنے والا، بدتمیزی کرنے والا؟ لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا، ایک بخاری شریف دی حدیث پاک ہے، ایک بخاری شریف دی حدیث پاک ہے، پر جڑا پڑھے گا دل دیاں اکھاں کھول کے تے عشق مصطفیٰ دی اینک لا کے انہیں پتہ چلے گا کہ بخاری شریف دے وچ کی بیان کیتا گیا ہے۔ امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ نو کنی کو محبت سی نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال، لیکن بخاری پڑھدے نے بخار چڑھ جاتا ہے پر بخاری آتی نہیں۔ پڑھا دین پر دین دار نہ آئی، پڑھا دین پر دین دار نہ آئی، پڑھا دین پر دین داری نہ آئی، بخار آیا ان کو بخار نہ آئی۔ یہ بخاری شریف دی حدیث پاک ہے، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اور پچھلے بھی آکھو سبحان اللہ۔ اے میرے امتیو، اے میرا کلمہ پڑھن والےو، اونی دیر تک تسی کامل مکمل مومن نہیں ہو سکتے جنی دیر تک اپنی بھیناں نالوں ود کے، اپنے بھراواں نالوں ود کے، اپنی اولاد نالوں ود کے، اپنی دھیاں نالوں ود کے، اپنے پتراں نالوں ود کے، اپنے سہرے نالوں ود کے، اپنے پیکیاں نالوں ود کے، جنی دیر تک حتیٰ کہ ماں تے پیو نالوں ود کے میرے نال زیادہ محبت نہ کرو گے اونی دیر تک تسی کامل ایمان والے ہو ہی نہیں سکتے۔ تے تیرے ماں پیو نوں کوئی برا کہے تے تو کہنا ہوے کون؟ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے والدین دا کی مقام ہوے گا؟ حضور علیہ الصلوۃ والسلام دے والدین دا کی درجہ ہوے؟
جنہوں نے ایمان دی گواہی سب تو پہلے پروردگار عالم دی ذات نے دیتی ہے۔ اٹھا کے دیکھو چوتھا سپارہ، پروردگار عالم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ تعالیٰ دی ذات نے مومناں تے بڑا احسان فرمایا وے، انہاں دے وچ اپنی عظمت والا رسول بھیجیا ہے۔ کنہاں تے احسان کیتا؟ بولو جڑے مومنوں بولیا جے، کنہاں تے احسان کیتا ہے؟ بولو بولو کنہاں تے احسان کیتا ہے؟ بے ایمانوں تے احسان نہیں کیتا، کافروں تے احسان نہیں کیتا، ہندوؤں تے احسان نہیں کیتا، سکھاں دے تے احسان نہیں کیتا، یہودیاں دے تے احسان نہیں کیتا، عیسائیاں دے تے احسان نہیں کیتا، دیریاں دے تے احسان نہیں کیتا، مشرکاں تے احسان نہیں کیتا، منافقاں دے تے احسان نہیں کیتا۔ پروردگار عالم دی ذات بابرکات نے مومناں تے احسان کیتا ہے۔ مومناں دے وچ اللہ تعالیٰ نے اپنا رسول بھیجیا ہے۔ کنہاں دے وچ بھیجیا؟ بولو مومناں دے وچ، تیرے تواڈے اسی سارے دے وچ اللہ تعالیٰ نے رسول بھیجیا۔ اسی مومن مگر بعد وچ سب تو پہلے او والدین مومن نے جنہاں دی گود دے وچ اللہ تعالیٰ نے رسول بھیجیا۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایمان دی اج کوئی نفی کو کردا ہے تے سمجھو اپنے والدین دی نے بڑی تعریفہ کردا ہے، لیکن حضور علیہ الصلوۃ والسلام دے والدین دے اوتے کیوں تنقید کردا؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ماں دا کی مقام ہے تے حضور دے باپ دا کی مقام ہے؟ بڑا پروردگار عالم دی ذات نے اپنے محبوب دے والدین نو مقام عطا فرمایا۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی تعریف و ثنا، حمد و ستائش، آپ دی تعریف و توصیف پروردگار نے بیان کی تھی، ڈائریکٹ بھی کی تھی تے انڈائریکٹ بھی کی تھی، بلا واسطہ بھی کی تھی تے بل واسطہ بھی کی تھی۔ قرآن پاک میں کتنے وضحیٰ تیرا واللیل ذی الزلفیٰ، کتنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے علم دی تعریف، کتنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے علم دی تعریف، کتنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اسم دی تعریف، کتنے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے لباس دی تعریف، کتنے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے تیل دی تعریف، کتنے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زلفاں دی تعریف، کتنے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے مدینے دی تعریف، کتنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیویاں دی تعریف، کتنے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی تعریف، کتنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت دی تعریف تے انڈائریکٹ تعریف کیتی۔ تبت یدا ابی لہب و تب، اے ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان۔ انہیں انج کر کے انگلی دا اشارہ کیتا سی، انج کر کے انگلی دا اشارہ کیتا سی ابو لہب نے۔ محمد ابن عبداللہ تو سانو اس پہاڑ دے سامنے اس واسطے بلایا ہوئے اپنی نبوت کا اعلان کرنا سی، جا تیرا ہاتھ ٹوٹ جائے۔ انہیں کی کیا؟ جا تیرا ہاتھ ٹوٹ جائے۔ پروردگار عالم دی ذات نے فرمایا محبوبہ تو چپ رہ، جواب میں دینا وا۔ انہیں کیا ہوئے تیرا ہاتھ ٹوٹ جائے، میں خدا ہو کے کہنا تبت یدا ابی لہب و تب، ابو لہب تیرے دوویں ٹوٹ جان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، رفعت و مقام مصطفیٰ۔ حالانکہ شریعت دا مسئلہ ہے فاتدو علیہ بمثل ما تدا، دوسرے سپارے چ اللہ تعالیٰ فرماندا ہے فاتدو علیہ بمثل ما تدا، اور جنہ کو جن قصور کیتا ہے نا انہوں او دے قصور دے مطابق سزا دو، زیادہ سزا نہ دو۔ اے نہ کہ وہ کسی نے اٹ ماری تو میں پتھر مارنا ہے تو پھر میری رہ آئے گی، پھر ہی میری تسلی ہوے گی۔ کسی نے تھوڑی جی غلطی کی تو میں بڑا بڑا غلطہ کر کے بکھانا نہیں۔ شریعت نے آخیا جن جنی غلطی کی ہے نا انہیں کو دی سزا دو، نہ گھٹ دو تے نہ ود دو، او دی غلطی دے مطابق انہوں سزا دو۔ جے کسی نے ایک قتل کیتا ہے ایک قتل کرو،
دند دے بدلے دند، نک دے بدلے نک، اکھ دے بدلے اکھ، کن دے بدلے کن، آزاد دے بدلے آزاد، عورت دے بدلے عورت، غلام دے بدلے غلام. جنہ کو کسی نے زیادتی کیتی ہے اودے کولو اونا کو انتقام لو، اونا کو اودے کولو بدلہ لو، زیادہ نہیں. لیکن نبی پاک نے صلاۃ والسلام دی عزت اور ناموس دے جدو تحفظ کی واری آئی، اللہ نے فرمایا اگر کوئی تھوڑی جی زبان حضور دی عظمت کے خلاف کھول داوے، خدا تعالیٰ فرماندا وہ ٹکا کے سرکوبی کی نہیں کرنی چاہیے، وہ ٹھکائی کرو ٹکا کے. ابو لہب نے آخیا تیرا ایک ہاتھ ٹوٹ جاوے، خدا نے فرمایا ابو لہب میرے محبوب نو کہن والیا جا تیرے دو ہی ہاتھ ٹوٹ جان. تو ایک انگلی کیتی ہے نا، ایک انگلی کیتی ہے، تیری ایک انگلی ٹوٹ جاوے. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا ابو لہب جا تیریاں 10 انگلیاں ٹوٹ جان، تیریاں 10 انگلیاں ٹوٹ جان. اے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے محبوب دی تعریف کیتی ہے مگر انڈائریکٹ. دوسری مثال قرآن پاک وچ ویکھو، پروردگار عالم دی ذات بابرکات نے پہلے سپارے وچ فرمایا، اور بھی کئی سپارے وچ ہے وے لیکن وضاحت دے نال پہلے سپارے وچ آدم علیہ الصلوۃ والسلام نو منبر دے اوتے بٹھایا جنت دے وچ، سارے فرشتے نو سجدہ کرو، سارے سجدہ کیتا لیکن ابا واستکبر، شیطان نے سجدہ نہ کیتا، وہ آکڑیا رہا. اللہ تعالیٰ نے فرمایا سی فرشتے سجدہ کرو، فرشتے سجدہ کر دیتا، بس حکم دے عمل ہو گیا. لیکن فرشتیاں نے 2 سجدے کیتے سن. خدا نے دیتا حکم ایک باری، فرشتیاں نے سجدہ کیتا 2 باری. پھر بولو، خدا نے حکم دیتا ایک باری، فرشتیاں سجدہ کیتا 2 باری. ایک بندہ کہندا جا وہ پانی دا گلاس لے کے آ، پانی دا گلاس لے آندا، بس حکم دے عمل ہو گیا. اگر دوسری مرتبہ خود بخود لے آوے، آخر یا تے او دے دوبارہ کہن نہ لے آوے گا تے یا پھر کوئی نہ کوئی حکمت ہوے گی، یا پوچھ کے لے آوے گا ہمیں ہور لے ہو پانی دا گلاس ہور لے ہو. دوجی مرتبہ ایویں نہیں لے آ جائے گا، یا دوبارہ حکم ہوے گا تو یا اور کوئی وجہ ہوئے گی. اللہ دی ذات نے حکم دیتا ہے 1 مرتبہ، فرشتہ سجدہ کیتا 2 مرتبہ. پہلا سجدہ کیتا اللہ دے حکم دے عمل کرن دے واسطے، تو جدوں دوجا سجدہ کیتا نا کرن لگے نا، سجدہ سر چکیا تے فرشتے ویکھیا سارے سجدہ کیتا سی لیکن ایک لانتی آکڑ کے کھلو رہا وے، انہیں سجدہ نہیں کیتا. وہ ویخ کے سڑدا وے پیا، بڑھدا وے پیا، حسد پیا کردا ہے، ویخ کے نک چڑھاندا وے پیا، اکھاں تے متھے تے تروڑیاں پاندا وے پیا، حسد تے بغض دی نظر نال ویندا وے پیا. فرشتیاں پھر کیا اے سڑدا وے پیا، اینو ساڑنا چاہیدا وے، اے سڑدا ہے پیا آدم علیہ السلام ول ویکھ کے اینو ساڑنا چاہیدا وے. دوسرا سجدہ کیتا شیطان نو ساڑن دے واسطے، پہلا سجدہ کیا تھا خدا کو منانے کے لیے، دوسرا سجدہ کیا تھا شیطان کو جلانے کے لیے. اے دوسرا سجدہ اس واسطے، یعنی فرشتے نے دوسرا سجدہ اپنی طرفوں کیتا، دوسرے سجدہ کرنے کا حکم خدا نے نہیں سی دیتا. دوسرا سجدہ کیتا فرشتے نے اپنی مرضی کے نال، کہنے واسطے اللہ نے حکم نہیں سی دیتا. لیکن دوجا سجدہ کیتا سی خدا تعالیٰ دے دشمن نو اور آدم علیہ الصلوۃ والسلام دے دشمن نو ساڑن دے واسطے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت دا تحفظ کرنا یہ بھی حضور دی تعریف ہے، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال ڈائریکٹ محبت کرنا یہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعریف ہے. پروردگار عالم دی ذات بابرکات نے اپنا سارا قرآن الحمد لے کے والناس تک شاعرانہ انداز دے اندر نازل فرمایا. قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. یاسین
والقرآن الحکیم انک لمن المرسلین یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان ایک قرآن پاک دیاں 6666 آیتاں پروردگار عالم نے اپنے محبوب دی تعریف و توصیف دے وچ نازل کیتیاں تے شاعرانہ انداز وچ نازل کیتیاں پروردگار عالم دے حکم دے تے عمل کردیاں ہویا میں اپنا قلم اٹھایا تے امیراں دی خدمت وچ بھی گزارش کیتی غریباں دی خدمت وچ بھی گزارش کیتی چودھریاں دی خدمت وچ بھی گزارش کیتی تے کمیاں دی خدمت وچ بھی گزارش کیتی بڑھیاں دی خدمت وچ بھی گزارش کیتی جواناں دی خدمت وچ بھی گزارش کیتی تے بچیاں دی خدمت وچ بھی گزارش کیتی اینو اٹھا دو سون دے آجے بچیاں دی خدمت وچ بھی گزارش کیتی نمازیاں دی خدمت وچ بھی گزارش کیتی مرداں دی خدمت وچ بھی گزارش کیتی عورتاں دی خدمت وچ بھی گزارش کیتی سارے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دیوانیاں مسانیاں دی خدمت وچ میں گزارش کیتی ہے سانو کی کرنا چاہیے وے ذکر شاہ انبیاء ہر آن ہونا چاہیے ذکر شاہ انبیاء ہر آن ہونا چاہیے ذکر شاہ انبیاء ہر آن ہونا چاہیے مصطفیٰ کا سبھی کو مدحا خان ہونا چاہیے مصطفیٰ کا سبھی کو مدحا خان ہونا چاہیے سیدنا صدیق اکبر نے عمر فاروق عثمان غنی مولا علی شیر خدا نے دوسرے صحابہ کرام نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تعریف کی تھی تے حضور دی صفت و ثنا کی تھی اٹھا کے دیکھو بخاری شریف ترمذی شریف ابو داؤد شریف ابن ماجہ شریف مسلم شریف مشکات شریف دے وچ آندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی جنہ دا نام ہے حضرت حسان ابن ثابت رضی اللہ تعالی عنہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ میں تہاڈی تعریف دے وچ چند شعر جوڑے نے اگر تہاڈا حکم ہوے تے سنا دواں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسان سا نہیں منبر بچایا جاوے او دے اوتے تینوں بٹھایا جاوے جلسہ منعقد کیتا جاوے تے پھر تو میرا ذکر سنا حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے واسطے آپ دے ذکر دے واسطے جلسہ منعقد کیتا گیا حضرت حسان ابن ثابت دے واسطے منبر پیش کیتا گیا حضور علیہ الصلوۃ والسلام دے حکم تے عمل کردے ہویا جناب حسان ابن ثابت منبر مصطفیٰ دے اوتے بیٹھ دے نے حضور علیہ الصلوۃ والسلام مصلی تے جلوہ فروز نے جناب حضرت حسان ابن ثابت ایک نظر مجمع وال ویندے نے ایک نظر ودھا دا چہرہ ویندے نے بلے دی زلفاں ویندے نے حامیم دے کنڈل ویندے نے تے حضور علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا پہ کردے نے حضور دی ناز خانی پہ کردے نے تے کی ویکھ کے کردے نے پہ ودھا دا چہرہ بلے دی زلفاں حامیم دے کنڈل یاسین دے سرے دیاں لڑیاں ویکھ کے کہندے نے پہ واج مالو مل کلم تارک تو عینے یا رسول اللہ واج مالو مل کلم تارک تو عینے یا رسول اللہ یا رسول اللہ میری اکھاں نے اج تک تواڈے جیا سونا ویکھیا ہی نہیں وَحَسَنُ مِن کلم تالے دل نساؤ یا رسول اللہ وَأَجْمَلُ وَحَسَنُ مِن کلم تالے دل نساؤ یا رسول اللہ میری آنکھاں تواڈے دیا سونا ویندیاں نے کس طرح
کسی ماں نے تواڈے جہا سونا اج تک جمیا ہی نہیں. خلقت مبرأ من کل عیب. یا رسول اللہ خدا دی ذات بابرکات نے تانوں پیدا فرمایا وے تے بے عیب پیدا فرمایا ہے. کأنک قد خلقت کما تشاء. جدو خدا نے تانوں پیدا کیتا تے پیدا کرن تو پہلے تانوں پوچھیا میرا محبوبہ تینوں کیویں دا بناواں. بولو میرا محبوبہ تینوں کیویں دا بناواں. تے تانوں تہاڈی مرضی دے مطابق خدا نے پیدا فرمایا ہے. بولو تانوں تہاڈی مرضی دے مطابق خدا نے پیدا فرمایا ہے. دو جہاں کے والی کا دو جہاں پہ سایہ ہے. دو جہاں کے والی کا دو جہاں پہ سایہ ہے. ان کو تو خدا نے ان کی مرضی سے بنایا ہے. پڑھیے ان کو تو خدا نے ان کی مرضی سے تینوں پیدا کیتا مینوں پیدا کیتا اپنی مرضی دے مطابق. تے سارے حسینہ دے حسین جناب محمد مصطفیٰ کو پیدا کیتا اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی مرضی دے مطابق. اے وے قرآن اور حدیث دی روشنی وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا دا بیان تے حضور دی نعت خوانی. اللہ پاک سانو حضور علیہ الصلوۃ والسلام دی زیادہ تو زیادہ ثنا خوانی کرنے دی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ.